الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله اجدا عظیم الشان جلسہ عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے جملہ شرکاء نو السلام علیکم ورحمۃ اللہ اس موضوع نو پیش کیتا ہے ایتھے بھی وہی پیش کرنے دا ارادہ ہے۔ اس دے اندر جڑا بڑا مقصد ہے وہ اپنے سنگیاں ساتھیاں نو تسلی اور اطمینان وچ رکھنا ہے۔ دوسرا مقصد مغالطہ، غلط فہمی اور ایک گمراہانہ عقیدے کا ازالہ ہے۔ یہ سمجھنا کہ یہ دنیا دے اندر بندہ خوشحال ہے اس دے اوتے اللہ تعالی بڑا راضی، جے دنیاوی تنگی وچ مبتلا ہے تو سمجھنا اللہ تعالیٰ اندے تے ناراض ہے۔ یہ کافرانہ عقیدہ ہے، یہ کافرانہ سوچ ہے۔ اللہ تعالیٰ دے راضی ناراض ہون دا معیار پیمانہ دنیا دا آنا جانا نہیں، اللہ تعالیٰ دا دین ہے۔ یہ دی وضاحت کرنی اج کل عام سوچ خیال لوکاں دے اندر یہ ہوئی کافراں دی طرفوں پیدا کیتا جاندا ہے کہ جی جیندا حال اچھا ہے دنیاوی سمجھو اللہ اندے تے بڑا راضی، تے جیڑا ماڑا غریب ہے او دے تے اللہ بڑا ناراض ہے۔ اس وقت لوکاں دی سوچ زیادہ تر مسلمانوں دا طبقہ اسے گمراہی اور کفر دی سوچ مبتلا ہے۔ میں صرف اور صرف قرآن مجید نال اس دا رد کرنا ہے اور یہ ثابت کرنا ہے کہ اللہ جل شانہ دی رضا اور اس دے ناراض ہون دا معیار پہچان نشانی علامت صرف اللہ دا دین ہے۔ جی وہ ہے کسے کول تے سمجھو اللہ پاک او دے تے راضی، بھاویں او خوشحالی چھے تے بھاویں تنگی چھے، جس دے کول دین ہے اللہ اس دے تے مہربان ہے، اللہ اس تے راضی، تے جس کول اے نہیں او دے تے ناراض ہے، بھاویں او مالدار ہوئے تے بھاویں تنگ دست ہوئے۔ میری گل سمجھ آ رہی ہے؟ اس موضوع نو صرف قرآن مجید نال بیان کرنا ہے، صرف قرآن۔ میرے دوستو، تمام انبیاء علیہم الصلاۃ والتسلیم، یہ ہن میں یعنی پہلی دلیل اس مسئلے دی پیش کرن لگا کہ اللہ تعالیٰ دے راضی ناراض ہون دی پہچان دنیا دا آنا جانا نہیں، دین ہے۔ دین آوے تے راضی ہے، دین جاوے تے ناراض ہے۔ یہ دی پہلی دلیل ہے کہ اللہ جل شانہ نے جتنے بھی پیغمبر بھیجن انہاں وچوں ایک پیغمبر بے مثال دنیا دا مالدار بنایا ہے، باقی تمام پیغمبر درویشی، فقر، سادگی، غریبی دے وچ وقت گزارتے رہنے اور اللہ پاک تو یہ پسند کر کے منگتے رہنے۔ یعنی اللہ پاک نے اگر انہوں نے اختیار دیتا ہے
تو انہاں فقر و درویشی پسند فرمائی. ایک پیغمبر صرف مالدار آئے. ریا مسئلہ کافر لوگ وہ بہتے دنیا مالدار آئے، گھٹ غریب اور تنگ دست آئے. جی ایسا کہنے ہیں کہ خوشحال ہونا، مالدار ہونا اللہ دے راضی ہون دی نشانی، تو پھر تے اللہ کافراں تے راضی ہویا، نبیاں تے ناراض ہویا. جبکہ عقیدہ رکھنے والے ہی کافر ہے. اللہ تعالیٰ تے سب تو زیادہ راضی ہی اپنے نبیاں تے ہوندا ہے. ہر مسلمان دا کی جیڑے نبی نو اللہ نے مالدار بنایا ہے وہ نبی حضرت سلیمان علیہ السلام. کیڑے آپ نو اللہ نے ایسی دنیا دیتی کہ جیڑی ایک تے ظلم، زیادتی، ملاوٹ تو پاک. آپ نو اللہ نے ایسی عظیم تونگری اور مالداری والی زندگی عطا فرمائی جیڑی ہر طرح دے ظلم تو پاک سی. کسے بھی انسان دے اتے ذرا جنی زیادتی حضرت سلیمان پیغمبر دی بادشاہی انہاں دی تونگری اور مالداری دی زندگی نہیں ہوئی. کیوں؟ جننے بھی مشکل کام سن او دے آستے اللہ پاک نے انہاں دے نوکر خادم جنات مقرر کیتے. انساناں کولوں کوئی مصیبت اور تکلیف والا کام نہیں لیا. حضرت سلیمان علیہ السلام جیڑی بادشاہی اللہ پاک نے انہوں نے عطا فرمائی سی، دنیا دی کوئی مثال نہ انہوں تو پہلو نہ بعد ہو سکتی. نبیاں وچ انج دا بندہ ہونا ایک عجیب و غریب مثال ہے. بس آپ تو پہلا انج دا کوئی مالدار نہیں ہویا، آپ تو بعد بھی قیامت تک کسے نہیں ہونا. قرآن مجید نے حضرت سلیمان علیہ السلام دے بادشاہی دے، مالداری دے، تعیش دے حالات شریف بیان فرمائے، بڑے اہتمام نال بیان کیتے. اس دے اندر اس ذات نے دسیا ہے کہ اساں کیڑیاں کیڑیاں نعمتاں تے سہولتاں نال سلیمان پیغمبر نو نوازیا سی. توجہ ہے. ایک نبی او دی عجیب و غریب مثال دیکھو کہ انہاں دا محل شریف اللہ پاک نے کوئی ایڈا عجیب بنوایا کہ جسلے بلقیس ایک علاقے دی بادشاہ عورت حضرت ہوراں دی دھمکی تو ڈر کے تے آپ دی بارگاہ وچ آئیے، آپ دے گھر دا یعنی رہائش گاہ دا، ڈیرے دا محل جڑا سی، اس محل دا فرش اتنا عجیب و غریب سی. اللہ دے قرآن نے دسیا ہے کہ
کہ جس وقت انہیں پیر وچ رکھے نے وڑی اندر بلقیس تو فوراً انہیں اپنی پنیاں تو کپڑے چک لے کہ میں کسے پانی داخل ہو رہی ہوں کدھر کپڑے نہ بھیج جان۔ حضرت سلیمان نے فرمایا یہ سارے محل پانی کوئی نہیں، یہ فرش دا لگا ہے پانی لگتا ہے۔ یہ اللہ پاک نے قرآن بیان فرمایا کہ انہاں دے گھر بیٹھک ڈیرا رہائش گاہ دا فرش ہی ایڈا قیمتی سی، اج تک انج دا فرش نہیں تسا ویکھیا ہونا کہ عام عورت نہیں سی، وہ آخر بادشاہ سی، بادشاہ ہو کے انہیں اونج دا فرش نہیں سی ویکھیا، انہیں سمجھا میں پانی وچ پیر پہ رکھنی بدو بدی انہیں اپنے پنیاں تو لتاں تو کپڑا چک لیا، یہ سمجھ کے پانی وچ پیر پہ جاندے نے۔ کافرہ عورت سی، کافراں دی نگاہ وچ دنیا سب کچھ ہوندی، عزت اور دین کچھ نہیں ہوتا، تا انہیں حالت کفر دے اندر کسے دوسرے بادشاہ دے ڈیرے تے آمدے کپڑا چک لیا، عزت سٹ دیتی، کپڑا چک لیا عزت سٹ دیتی، یعنی ننگی ہو گئی لتاں تو، وہ گوارا کیتا ہے لیکن کپڑے دا بھیجنا گوارا نہیں کیتا۔ اتوں پتہ لگتا ہے کہ کافر لوگ کڈے بیوقوف ہوندے نے، وہ اپنی دنیا دا خیال رکھتے ہیں، اپنی عزت دا خیال نہیں رکھتے۔ مسلمان دی دھی بہن ہوئے وہ مرنا گوارا کرے گی لیکن عزت نو سٹنا گوارا نہیں کرے گی۔ آ رہی جی سمجھ کوئی نہ؟ دوستو، حضرت سلیمان پیغمبر دی وہ دنیا انبیاء علیہ السلام یا مسلمانوں واسطے کوئی سنت نہیں بنی، تا کر کے قرآن مجید نے فرمایا، سلیمان نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی، ملک لا ينبغي لأحد من بعدی، اللہ میں او بادشاہی منگنا جیڑی میرے بعد کسے ہور نو نہ پھبے۔ وہ واقعی صرف آپ واسطے ہی رکھیا گیا، اور بزرگاں فرمایا ہے اس راز ایسی دسنا سی دنیا نو کہ اساں نبیاں دی جماعت نو جڑا غریب رکھنے ہاں اس یہ نہ سمجھا جے او اہل نہیں، یا اساں انہاں نو دیندے نہیں، او لین دے لائق نہیں، اساں دین تے آئے ہیں۔ پیغمبراں وچوں سلیمان نو ایڈی شاہی دے دیتی ہے جہدا کسی نو خواب خیال بھی نہیں آتا، تے جے اساں ایک نو دے سکنے ہاں تے پھر باقیاں نو بھی دے سکنے ہاں، لیکن اس حال نو پسند نہیں کرتے۔ یہ جڑی ساڈے نبیاں دی جماعت ہے یہ اس حال نو پسند نہیں کرتے، یہ اپنے رب دا ہما وقت محتاج رہنا پسند کرتے۔ اللہ اکبر، ذرا اونچی بولو نا۔
ایک دلیل اللہ دے نبیاں دا اس گل دے اتفاق ہو گیا کہ دنیا دی خوشحالی اللہ دے راضی ہون دی دلیل ہر کسے دا حساب ہونا ہے۔ اللہ سلیمان پیغمبر نو فرمایا ہے سلیمان اساں جو دتا ہے موجاں کرو کوئی حساب نہیں ہونا۔ اللہ تعالی نے حساب لین تو بغیر سارا کچھ دتا۔ آپ دیاں دیگاں جڑیاں پکدیاں سن انہاں دا بھی قرآن وچ ذکر ہے، آپ دے پیالیاں دا بھی قرآن وچ ذکر ہے۔ اور سنو اے مسلمانوں، اج دے کذاب اور دجال انگریزی تعلیم والے لوکاں دا حال تے جھوٹ بھی معلوم کرو۔ اللہ قرآن وچ حضرت سلیمان پیغمبر دے فرش دا اے حال دسدا ہے پیا کہ پتھر ایڈا سونا لگا ہے تینج دا عجیب و غریب بنیا ہے کہ بادشاہ نہیں آن کے تے ستھن چکی کھڑی ہے اپنی اور سمجھدی ہے پانی وچ پئی جانی ہے۔ ایمان نال دس تے اج دیاں کوٹھیاں نو ویکھ کے تے انہاں نو سبق پڑھانا کہ پہلا باپ دادے جڑے سن ساڈے تے پرانے لوگ انہاں نو کوئی پتہ ہی نہیں سی تہذیب دا، او جناب غاراں وچ رہندے سن، پتھراں وچ رہندے سن، ککھاں وچ رہندے سن، مٹی وچ رہندے سن، انہاں کول کوئی شے نہیں سی۔ انی دیا پترا ایڈا وڈا جھوٹ بولی جانا وہ بھی اللہ دے قرآن دے سامنے ہے۔ وہ شرم نہیں ہوندی یہو جہے لانتیاں نو پڑھاؤندیاں؟ لانتیا یا تے تاریخ دی گل ہوندی، یہ تے گل ہے ہی قرآن دی۔ ذرا اونچی بولو مرو، وہ قرآن نال دغا بازی کرنے والے اونچی بولو ذرا۔ اللہ دا قرآن واضح لفظاں وچ ایک قصہ صرف سلیمان پیغمبر دا اس عظمت نال بیان فرماندا ہے تے کیڑی کمی اوتھے اللہ نے دنیا دی رکھی سی جیڑی اج کسے کول بھی نہیں، اج کسے کول بھی نہیں اونی دنیا، اونج دی دنیا ممکن ہی نہیں کسے کول۔ جو کچھ اج دنیا کول اکھاں نو حیران کرنے والا، دل نو پریشان کرنے والا سودا ویکھدے ہو، اگر یہ آکھیا جاوے کہ اے مال و متاع دنیا دا حضرت سلیمان علیہ السلام دے طہارت خانے دے برابر نہیں تے تاں وی یہ غلو مبالغہ شمار نہیں ہونا۔ ایڈی عظیم سلطنت اور دنیا داری حضرت سلیمان نو اللہ نے دتی سی۔ معلوم ہویا ساڈے بچیاں نو دھوکے چ پایا جاندا ہے، پہلا کچھ نہیں سی، پہلا کچھ نہیں سی۔ انی دیا اللہ قرآن وچ ہور مقام تے فرماندا ہے، آکھو سناواں مالک جل شانہ ارشاد فرماؤندا ہے حتی اذا فرحوا بما اوتوا اخذناهم بغتة فاذا هم مبلسون۔ اس تو قبل مالک تعالی فرماؤندا ہے فلما نسوا ما ذکروا به فتحنا علیہم ابواب کل شیء۔ جدوں پچھلیاں قوماں سانو بھول گئیاں، ساڈے دین نو بھول گئیاں، ساڈے احکام نو بھول گئیاں، فلما نسوا ما ذکروا به، جو انہاں نو اللہ دے نبیاں آن کے خبراں دتیاں، اللہ تعالی دے احکام دیاں خبراں دتیاں، وہ بھول گئے۔ اللہ پاک فرماندا انہاں نال اساں کی کیتا
فتحنا علیہم ابواب کل شیء، جڑے بھول گئے کافر ہو گئے اساں انہاں دے ہر شے دے بوہے کھول دیتے، ہر شے دے دروازے کھول دیتے۔ قرآن دس رہا ہے جڑے کافر ہو جاندے سن انہاں تے اللہ تعالیٰ دنیا دی ہر شے دے دروازے کھول دیندا سی۔ یہ تے اللہ دا قرآن پہ دسدا ہے، تاریخ دی گل نہیں۔ تسی آکھو تاریخ اکثر جھوٹی ہوندی، حدیث دی گل نہیں، تسی آکھو یہ وچ ضعیف ہو سکدی۔ اللہ دا قرآن ہے تے محتاج تاویل بھی نہیں۔ کوئی ترجمہ لے لو، جو میں پڑھ رہا مطلب کڈ رہا، ہر مذہب والے نو یہ مطلب کڈنا پینا ہے۔ پروردگار فرماندا ہے فتحنا علیہم ابواب کل شیء، وہ اللہ دے کافر بن گئے، اللہ نے انہاں تے ہر نعمت دے دروازے کھول دیتے۔ فتحنا علیہم ابواب کل شیء، معلوم ہویا یہ آکھنا پرانے لوگاں کول کچھ نہیں سی، یہ غلط ہے۔ اللہ قرآن دستا ہے کافراں نو ہر شے دیندا ہے تاکہ اپنا حصہ پورا کر لیں۔ معلوم ہویا دنیا دی خوشحالی ہر نعمت آ جانا اللہ دی رضا دی دلیل نہیں، دنیا دا نہ ہونا اللہ دی ناراضگی دی دلیل نہیں، اللہ دی رضا دی دلیل دین ہے۔ ذرا اونچی بول سبحان اللہ۔ اللہ وحدہ لا شریک مولا قرآن پاک دے اندر ایک سورت اتاری ہے، اس سورت کا نام سورت زخرف۔ بولو کیڑی؟ زخرف سورت۔ زخرف آکھدے نے سونے نو، فضہ آندے نے چاندی نو، جیڑی شے سونی بنائی جاوے چمکا کے دلکش بنائی جاوے، لنگدا ٹپدا ویکھن تے مجبور ہو جاوے، انہوں زخرف کہندے نے۔ لیکن جتھے سورت دا نام آیا اتھے مراد سونا ہے۔ ادھر ویکھ پروردگار نے اس سورت زخرف دے اندر فرمایا ہے، فرماندا ہے، میں آیات بعد پڑھاں گا۔ پروردگار فرماندا ہے جڑے توجہ جڑے کافر لوگ نے انہاں دے اساں سونے تے چاندی دے گھر بنا چھڈ دے، جے ایک گل خطرہ نہ ہوندا کہ سارے مسلماناں بھی ویکھ کے تے کافر ہو جانا سی تے قوم ایک بن جانی سی۔ اساں مسلماناں نو قائم رکھن واسطے کافراں نو سونے دے گھر نہیں دتے، ورنہ اساں کافراں نو سونے دے گھر دے چھڈ دے۔ اللہ دا قرآن پوری سورت جدا نام زخرف ہے۔ ہن قرآن دا بیان سنانا، آیات کریمہ سنانا، پھر نال دساں گا ترجمہ اپنے مطلب دا ویکھ لیا جے۔ ذرا اونچی بولو سبحان اللہ۔ آیت نمبر 33 پروردگار فرماتا ہے وَلَوْلَا أَن يَكُونَ النَّاسُ أُمَّةً وَاحِدَةً لَجَعَلْنَا لِمَن يَكْفُرُ بِالرَّحْمَنِ لِبُيُوتِهِمْ سُقُفًا مِّن فِضَّةٍ وَمَعَارِجَ عَلَيْهَا يَظْهَرُونَ وَلِبُيُوتِهِمْ أَبْوَابًا وَسُرُرًا عَلَيْهَا يَتَّكِئُونَ وَزُخْرُفًا وَإِن كُلُّ ذَلِكَ لَمَّا مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا وَالْآخِرَةُ عِندَ رَبِّكَ لِلْمُتَّقِينَ۔
توجہ ہے وَلَوْلَا أَن يَكُونَ النَّاسُ أُمَّةً وَاحِدَةً، اگر یہ بات نہ ہوتی کہ لوگوں نے ایک ہی قوم بن جانا تھا تو ہم رحمان کے ساتھ کفر کرنے والے کافروں کے گھروں کی چھتوں کو چاندی سے بناتے وَمَعَارِجَ، اور سیڑھیاں چاندی کی بناتے، وَلِبُيُوتِهِمْ أَبْوَابًا، دروازے چاندی کے بناتے، وَسُرُرًا، ان کے صوفے اور بیٹھنے کے لیے کرسیاں سونے کی بناتے، وَزُخْرُفًا، چاندی اور سونے دو چیزوں کے تذکرے بناتے، لیکن وَإِن كُلُّ ذَلِكَ لَمَّا مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا، اللہ فرماتا ہے یہ معمولی سا دنیا کی زندگی میں برتنے کا سامان ہے، اس کے آگے تو کچھ نہیں ہے۔ وَالْآخِرَةُ عِندَ رَبِّكَ لِلْمُتَّقِينَ، فرمایا جو لوگ دنیا سے پرہیز کرتے ہیں اور اس کی ناجائز طلب نہیں رکھتے، ایسے لوگوں کے لیے تیرے رب کے ہاں آخرت ہے۔ اللہ، اونچی بولو اونچی بولو، سنو اے مسلمانوں، اللہ تعالی نے جنت پر قیامت وارد نہیں کرنی، جنت تے جنت دی کسے شاید اتنے قیامت نہیں آنی، قیامت تے فنا کر دینا۔ اللہ تعالی نے فنا کر دین دا کم ایک بار کرنا ہے، ایسا کہ ساری دنیا نو فنا کر دینا ہے۔ کیوں؟ تاکہ دنیا نو پتہ لگ جاوے، تسی سمجھتے سو اللہ دنیا دیوے تے تاں راضی ہوندا ہے، او میں تے دنیا دی ہر شے ختم کر دیتی ہے، ہن دسو میں کدے تے راضی ہوں؟ دسو کیوں ہر شے فنا کرنی ہوگی؟ پہاڑاں نو ریزا ریزا ذرہ ذرہ کر کے اڑا دے گا، ایڈے سخت جسمان اڑا ختم کر دے گا، پیچھے کیڑی شے رہ دینی ہوگی؟ پروردگار نے کیوں کرنا ہے؟ انہیں وکھانا ہے۔ وہ لوگوں تساں یہ سمجھتے سو اللہ او دے تے راضی ہے جے کول دنیا ہے؟ دسو میں دنیا دی ہر شے فنا کر دیتی ہے، ہر شے ختم کر دیتی ہے، جیڑی شے باقی رہن دینی ہے سمجھو او دے تے راضی ہیں، او آخرت ہے دنیا نہیں۔ آپ کفر تے گمراہی وچ ڈوبدے جا رہے ہیں، ساڈے نظریات دن ب دن بدلتے جا رہے ہیں، ایڈی تیزی نال بدلتے ہیں کیونکہ ساری قوم دی توجہ یہودی دی پڑھائی والے تو او دی پڑھائی اللہ رسول دا مقابلہ ہے، تے اللہ رسول تعریف کر دین آخرت دی، تے یہودی دی پڑھائی کر دی ہے دنیا دی۔ اللہ رسول رضامندی اپنی رضامندی دا معیار تے پیمانہ تے نشانی تے پہچان دس دن دین نو اور اے ملعون دس دن دنیا نو، اس واسطے دن بدن خیالات بدلتے جا رہے ہیں، مولیاں دے پیراں دے نہیں رہے۔ ہاں میں قسم ذات دی کر کے آنا، تا کر کے ہر کسے دا میلان اور رجحان تسی او یہودیت والے پاسے دنیا والے پاسے ویکھو گے، آخرت والے پاسے نہیں۔ اللہ وحدہ لا شریک دی بارگاہ دے اندر
قرآن مجید سورت زخرف سنان تو بعد ہوں آخو تے قرآن چو ایک اور قصہ سناواں، کیونکہ میں پہلو دعویٰ کیتا ہے میں جو بیان کرنا ہے صرف قرآن جو بیان کرنا ہے۔ اللہ وحدہ لا شریک مولا نے اپنے نبی دے ازواج مطہرات حضور دیاں گھر والیاں نو فرمایا ہے وہ حافظ بیٹھے ہو میرے حافظ ہی ہیں، کوئی پتہ نہیں قرآن کی فرمان ہے۔ اللہ اکبر و کبیرہ، قرآن دے فرمان دی سمجھ آ جاوے تے دنیا نال مخالفت ہوندی ہے، تے دنیا دی مخالفت ہوندی ہے بندے نال، موافقت نہیں رہ سکتی، ذہن وچ رکھنا۔ توجہ نہیں فرمائی نہیں۔ ہوں حضور دے گھر پاک نو ارشاد ہو رہا ہے، سناواں، یہ سورت احزاب ہے، سپارہ 21 دی آخر ہے، ایویں نا 21 سپارے دی آخر 22ویں دی ابتدا، یا ایھا النبی قل لازواجک ان کنتن تردن الحیاۃ الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا۔ اپنی گھر والیاں نو فرما دو اگر تساں دنیا دی زندگی چاہدیاں جے وزینتہا اور دنیا دی زینت چاہدیاں جے، دنیا دا مال و متاع چاہدیاں جے، آ جاؤ اساں تانوں دنیا دا مال و متاع دینے ہیں، امتعکن واسرحکن سراحا جمیلا، سونے طریقے نال تانوں آزاد کر دیاں گے، چھڑ دیاں گے۔ دنیا اگر چاہدیاں جے تے پھر ساڈے نبی دے گھر وچ نہیں رہ سکدیاں، جے دنیا دی طلبگار جے، دنیا دی زینت دے طلبگار جے، ساڈے نبی دے گھر وچ نہیں رہ سکدیاں۔ مال مل جاوے گا لیکن طلاق لے کے نبی دے گھر چوں چلی جاؤ گی۔ اگر نبی دے گھر چ رہنا چاہدیاں جے تو پھر اللہ تے اللہ دے رسول تو سوا تہاڈا ارادہ نہیں ہونا چاہیے۔ بولو بولو بولو، یہ قرآن مجید دے شواہد تانوں دسن گے کہ اللہ تعالی دی رضامندی دی نشانی کی۔ بولو بولو اے ہاں، اس تو واضح بیان اور کیڑا ہوگا کیے ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا، اگر تم دنیا کی زندگی حیات دنیا چاہتی ہو، وزینتہا اور دنیا کی زینت چاہتی ہو، آؤ امتعکن، میں تمہیں ساز و سامان یعنی خلو کے ساتھ تمہیں فارغ کر دیتا۔ نبی کے گھر میں دنیا کا طلبگار نہیں رہتا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، وہ بولو مرو، یہ اللہ دا قرآن ہے۔ نبی دیاں گھر والیاں دنیا دے ارادے تے خواہش تو پاک ہونا ضروری ہے۔ وہ مسلمان اس قصے نو ایتھے چھڈ ایک ہور قصہ قرآن دا بیان کرنے کراں۔ بولو بولو،
تاکہ اس دے خلاف ذہن رکھن والا اور یہ سمجھن والا او یار فلانے دے گھر ویکھ دنیا کنی اللہ بڑا راضی ہے، او یار ساڈا تے حال ہی کوئی نہیں، پتہ نہیں اللہ کنا ناراض ہے، سانو تو کچھ دتا ہی نہیں۔ بے وقوفا ہے، کفر دا کلمہ ہے، یہ کافرانہ سوچ ہے۔ اللہ دی رضا مندی دی نشانی او دا دین ہے۔ بول بول ہاں۔ ہن قصہ ایک ہور اللہ پاک نے قرآن وچ بیان کیتا ہے، جنگ احد دے موقع دے کچھ صحابہ کرام دے دل شریف دے اندر خیال آیا کہ جنگ ہن اخیر نو پہنچ گئی ہے، چھٹ تک فتح ہونے والی، لہذا مال غنیمت تقسیم ہونے والا ہے، اس مال نو لین واسطے جائیے۔ اینا خیال آیا فوراً جنگ دا حال بدل گیا، جنگ دا حال فوراً بدل گیا، مسلمانوں نو کافراں نے پریشان کر دیتا۔ اللہ دے محبوب دا وجود شریف بھی وچ، جنگ دا حال بدل گیا۔ اللہ نے قرآن وچ فرمایا اے حال تانوں اے تکلیف پریشانی تاں ویکھنی پئی ہے، منکم من یرید الدنیا، تواڈے وچوں کچھ حال ایسے ہیں جنہاں دا ارادہ دنیا دا ہے۔ بول دے نہیں ہو برو، سید الانبیاء دا وجود خود وچ ہو، باقی سارے ارادہ دنیا دا نہیں رکھتے، صرف اللہ رسول دا رکھتے۔ چند شخص ابتدائی صحابی، نویں صحابی، انہاں دے دل وچ مال غنیمت وڈیچن دا خیال آیا ہے، لین دا، تے او جڑا درے تے رسول پاک نے کھلاریا سی وہ درہ انہاں دتا چھڈ تے فوراً جنگ دے حالات بدلے۔ اللہ نے وجہ دسی منکم من یرید الدنیا، او جھلیا اونوں کیویں اللہ دی رضامندی دی نشانی بناویں گا کہ جدا خیال کچھ صحابہ دے دل وچ آوے تے اللہ پاک حالت جنگ بدل دے وے، فتح دی بجائے پریشانی آ جاوے۔ گو بعد فتح آ گئی سی، کیوں کہ وہ جڑا خیال سی عارضی آیا سی پھر ٹوٹ گیا۔ مستقل دنیا دار نہیں سن، مستقل دنیا پرست نہیں سن، خیال آئے لیکن کھلون نہیں دیتا، ایک وقتی طور دے خیال نے پیر ہٹا دیتے، نبی پاک دے اس حکم شریف تو ہٹے تو نتیجہ نکلیا الٹ۔ اوے اللہ سونے نے دس دیتا او میں دنیا دے اوتے کیویں راضی خوش ہوواں گا، میرے مصطفیٰ دے یاراں دے کچھ لوگاں وچ خیال آ گیا ہے تے میں نبی پاک دے ہوندیاں جنگ دے حالات بدل دیتے نے۔ معلوم ہویا جے اللہ راضی ہوندا ہے تے صرف مصطفیٰ دی تابعداری تے راضی ہوندا ہے۔ اللہ اکبر، آئیے سمجھ کوئی نہ ہے، بول دے نہیں۔
اس قصے نو ایتھے چھڈو، ایک اور قصے وہ بھی قرآن دا ہے، وہ دے ال چلیے، بولو بولو وہ قارون دا قصہ ہے تے حضرت موسیٰ علیہ السلام دا قصہ ہے۔ قارون دنیا دا یہ بھی عجیب کافر ہوئے تے عجیب ہی مالدار سی، اینو مغروری نے ماریا، یہ کہندا سی اللہ میرے دے بڑا راضی ہے، موسیٰ غریبی اج رہندا ہے، میں امیری اج رہنا وا، مینوں ہر نعمت ملی ہے انہوں نہیں لبھی، لہذا او دے تے ناراض ہے، میرے تے راضی ہے۔ پروردگار نے سورہ قصص دے اندر ادا سارا قصہ بیان فرمایا ہے، بیان فرما کے دسیا ہے او مسلمانو قارون دے ذہن والے نہ بنیا جے، قارون دے خیال والے نہ بنیا جے۔ معلوم ہویا اللہ دے قرآن نے جگہ جگہ یہ سبق پڑھایا ہے، وہ دنیا دا آنا اینو اللہ دی رضامندی دی نشانی نہ سمجھا جے، دنیا دے جانے نو رب دی ناراضگی دی نشانی نہ سمجھا جے۔ اگر میں راضی ہونا وا اپنے دین تے احکام تے راضی ہونا وا، وہ میرے موسیٰ دے کول سن، میں موسیٰ دے راضی ہاں، تا کر کے موسیٰ دے انعام کیتا ہے، قارون نو غرق کر دیتا ہے۔ اور سجنا اللہ دے فقیر لوگ جنہاں اللہ پاک نے دنیا دے اندر غریب تے ماڑا رکھیا ہے، انہاں نو اللہ پاک نے عذاباں وچ نہیں پھڑیا، تے جے ویکھے گا کافراں نو مالداراں نو اللہ نے عذاباں وچ پھڑ لیا سی، پتہ چلیا اے کافراں دی سوچ ہے، مسلماناں دی نہیں۔ مسلماناں دی سوچ یہ ہوئی سی جی اللہ دا دین رحمت گھر وچ رہے گا تے رب بڑا راضی ہے، جے او ٹر گیا تے اللہ ناراض ہے۔ بطور قلندر، بقول قلندر اقبال، ذرا اونچی بول مار، ہائے ہائے ہائے، بقول قلندر اقبال، کافر کی یہ پہچان کے آفاق میں گم ہے، کافر کی یہ پہچان کے آفاق میں گم ہے، مومن کی یہ پہچان کے گم اسی میں ہے آفاق۔ اقبال فرماند ہے، ساڈا حکیم فرماند ہے، دانا لوگاں دا بھی اسے گل دے اتفاق ہے، جیڑی اج گل مشہور ہے اے صرف چوڑاں دی ہے، ایک کھچاں دی تے بغیرتاں دی ہے۔ جے سیانے تے دناواں دی گل پوچھے گا تے اوہی ہے جڑا چشتی موضوع بنا کے بیٹھا۔ اللہ اللہ اکبر و کبیرہ۔ حجت الاسلام امام غزالی، بولو یہ سنی سن کے یزیدی سن؟ کئی کتے دے پتر ایسے نے جڑے امام غزالی نو بھی یزیدی کہہ دیں، انہوں دا حوالہ میں کتاب لکھیا تو مینو بھی یزیدی کہہ دیں۔ میں کہا جی امام غزالی یزیدی ہے تو میں بھی یزیدی ہوں۔ سن لو، امام غزالی رنگے اللہ دے پیارے لوگ یزیدی نے، پھر میں بھی یزیدی ہوں۔ سمجھ نہیں لگی گل دی؟ حجت الاسلام امام غزالی
جدوں اللہ دے پیارے لوگاں دے کول پرانے لوکاں دے کول تنگی آ جانی غریبی آ جانی آکھنا مرحبا بسیما الصالحین اللہ دے پیارے لوکاں دی نشانی خوش آمدید ہووے اللہ اللہ او بولو مرو سانو قرآن مجید حدیث شریف انبیاء دے حالات اولیاء دے اعمال افکار نظریات چنگے نہیں لگتے دن بدن نفرت پیدا ہو رہی ہے جی تاں تے کتے بھونکدے رہندے نے آئے دن ہزاراں کتے کتاباں وچ بھونک رہے نے تے اونج بیانات بھی آوندے رہندے نے او جی اسلام تو پرانی باتیں ہیں یہ پرانی باتیں ہیں قرآن حدیث کی اب تو نہیں چل سکتی کچھ نہ کچھ بدلنا پڑے گا یہ کرنا پڑے گا انجیاں بکواساں جیڑیاں سن دے جی یہ حرامیاں دے منہ وچوں نے میری گل نہیں سمجھا یہ آخر روزانہ دی دنیا دیاں عالمی حکومتاں انہاں دی جو متفقہ کوشش بغیرتاں دی ہوئی ہے تو پھر نتائج تے آخر انہاں نو ملنے نے ہے جی تے گل انہاں دے خلاف انہاں نو سامنے سچی سناون والا ہے کوئی نہیں ہے ساڈا اقبال انہاں حالات نو ویکھ کے پہلوں بول گیا سنا دیاں سیانے دی گل کھچا نو سنن دا عادی ہے سناواں سیانے دی گل ساڈا اقبال فرما گیا تھا جو نا خوب بتدریج وہی خوب ہوا تھا جو نا خوب بتدریج وہی خوب ہوا کہ غلامی میں بدل جاتا ہے قوموں کا ضمیر بول دو اللہ اکبر و کبیرہ خدا دے بندیا جسلے سوچ اتنا بدل جانی کہ قرآن انبیاء سب پاکاں حکیماں داناواں دے مقابلے میں ایک کمینی سوچ بن جانی کہ اللہ راضی ہوندا ہے پیسے والے اللہ راضی ہوندا ہے مالداراں اللہ راضی ہوندا ہے خوشحالاں جیڑا تنگ دست تے او دے تے اللہ ناراض ہے یہ جسلے سوچ بن جانی تے پھر شوق بھی تے کافراں دے غلام بنن دا رہنا ہے نا ساڈے علاقیاں دے ساڈے ملکاں دے جڑے چودھری نے نا قسم بڑے بڑے قسم ذات دی کر کے آنا یورپ دے کتے نواؤن والے نے انگریزاں دے لیٹرین صاف کرنے والے نے فٹے لعنت ہو جی چدرا دے اوتے ساڈے منے جڑا کام کرے انہوں چوڑا کہندے نے ادھر جا کے کرے تے انہوں چودھری کہندے نے پتہ نہیں ایک نویں گل کتھوں انہاں دے کتے برابر بھی دنیا دے بادشاہاں دی قدر کوئی نہیں ہائے ہائے کتے برابر بھی قدر کوئی نہیں یہ اسے سوچ دا نتیجہ ہے میرے حضرت صاحب میں فرماندے ہوندے سن فضل احمد مالی امتیاز دا دور ہے
انہوں عزت دار سمجھا جاتا ہے جڑا مال والا ہوگے. عزت اور شرافت دا معیار مال بن گیا. فرمایا اس دور کسے قائم نہیں رہنا، اس دور کسے قائم نہیں رہنا، کیونکہ جدوں زندگی مسلسل بندے نے ویکھنا ہے اپنی ذلت کے ہر معاشرے چ جاننا، کسے ماحول چ جاننا، برادری چ جاننا، تے محض اس جرم نال کہ میں غریب ہاں، نہ رشتہ دینا کوئی گوارا کردا ہے، نہ سلام کرنا کوئی گوارا کردا ہے، جس لئے ہر پاسوں ایک بندے نو مسلسل بے عزتی دا سامنا کرنا پینا ہے. آخر وہ بدلدا آکھے گا چھڈو ہر شے انہاں نال ہی رل جاؤ. فرمایا اے وقت ایسا چڑھیا کھڑے اس عزت اور شرافت اور دینداری ختم ہو جائے گی، صرف پیسے دی مال دی ہوس ہرس رہ جائے گی. اور سنگیا اللہ اکبر و کبیرہ، ایسے ہی لعنت نو ساڈا اقبال سمجھ کے بیان کر گیا. سناواں بولو اللہ. اقبال دے کلام وچ اے مضمون جڑا میں چھیڑ کے بیٹھا اتنا کثیر بیان ہویا ہے کہ خالی میں کلام اقبال پڑھدا جاواں تو میرا 3 گھنٹے دا موضوع بن جانا، صرف کلام اقبال میں. تو میں کلام اقبال جڑے 2 پڑھے نے شعر، صرف اور صرف تہاڈا ایک جڑا پرانا مزاج بنیا کھڑا ہے سر والا تے شعراں والا، اس مزاج دی پیاس نو پورا کرنا سی. ورنہ میں جو بیان کر رہا ہوں زیادہ قرآن چوں ایویں بولو اچھی آواز نال، بیان تے قرآن دا زیادہ. اللہ اکبر و کبیرہ. ہر بندہ مال جمع کرن دے کوشش کیوں مصروف ہے؟ او کم جڑے انسان نو پاک معاشرے ماحول عزت دار بناوندے نے، وہ سارے کم کیوں دن بدن چھٹتے جا رہے ہیں؟ اے لعنتی سوچ پیدا ہو رہی ہے. علاقہ وہی چنگا شمار ہوئے گا جہدیاں سڑکاں عالی شان ایویں بھاویں وچ وسن والے سوراں دے سور ہون. اوے اللہ دے بندے آئے ساڈے لوگ مکے مدینیوں ہو کے آون تے نبی سونے دی کسے شے دی تعریف نہیں کرتے. تعریف کیڑی شے دی کردے نے؟ کوئی کہندا ہے حضرت جی کمال اوتھے مدینے دے آلے دوالے رنگ روڈ نے، ہائے ہائے تھکن نو جی نہیں کردا. حضرت اوتھے کوئی ہوٹل باہر نکلن نو جی نہیں کردا. حضرت اوتھے کوئی گڈیاں نے، جی کردا انہاں گڈیاں چ مر جائے. حضرت جے حرم کعبہ چ جائیے تے کوئی اے سی لگے نے، اتھوں دی ٹھنڈی پھار جی کردا ہے اٹھے نہ بندہ. او لعنتیا کوئی شرم کر، تو پھار اگے نہیں اٹھنا چاہنا ہے. مدنی محمد پاک جیسی ذات کریم ہے، اس ذات کریم دے نال تینوں محبت نہیں یہو جیاں گلاں مجبور کرن دے. یہ کیوں نہیں آنا کہ حضور دی بارگاہ وچوں اٹھنا ہی دل گوارا نہیں کردا. حضور دی کشش ہی اتنا ہوتی
وہ دنیا انہاں چیزاں دیاں تعریفاں کری جانا جیڑیاں یورپ پچھوں آئیاں نے وہ اللہ دے بندیاں جنہاں چیزاں نے سعودیہ دا پٹھا پایا ہے وہ تے مصطفیٰ نے نہیں دتیاں مصطفیٰ کریم جسلے گئے سن اسلے مدینے دے مکے دی تاریخ پڑھ کے ویکھ سڑے پہاڑ نے اور سڑیاں ریتاں نے سڑے علاقے نے پر انسان دین والے ایسے وستے سن کہ زمین تے زمین وہ آسماناں تے عرشاں دے فرشتے انہاں دے قربان ہون دا جذبہ رکھدے سن آئیے سمجھ اللہ اکبر تا ساڈے لوکاں نو کہہ دیو نا ساڈے لوکاں چ کسی نو کہہ دیو حج تے جانا ہی یا امریکہ حج تے جانا ہی یا برطانیہ انہیں آخنا ادھر بعد چلے جائیں گے تسی پہلے ادھر تے بھیجو نا اتوں کما لواں گے پھر جاواں گے اللہ اکبر و کبیرہ وہ جلیا آئیے سمجھ تو سچی دس حالانکہ مولوی ٹھگ بازی بڑی چل رہی ہے نا جی سچی گل نہیں کرتے اچھا سچی دسیا جی وہ جڑے 100 قتلاں والے 100 قتلاں والے بندے دی گل آتی اس توبہ کیتی تو فوت ہویا ایویں تے فرشتے عذاب والے بھی آ گئے تے رحمت والے بھی آ گئے تے زمین ملنی سی کہ زمین ملو جے ایک قریب ہوئے بریاں دے پنڈ دے تے جہنم والے لے جاؤ تے جے ایک قریب ہوئے نیکاں دے پنڈ دے تے جنت والے لے جاؤ یہ حدیث صحیح ہے سنی جے کہ نہیں ہوئے ہیں ہوں پتہ کی ویک ٹھگ بازی ایک پاسا بیان کریں گے تے نیک آکھن گے دربار والوں او میاں یہ نیک لوگ نے نا آؤ تانوں انہاں دی نسبت انہاں دی محبت انہاں دی عظمت سنائیے وہ جڑا مر گیا سی اللہ نے فرمایا دیکھو نیڑے کیڑے پاسے دے نیکاں دے نیڑے یا بریاں دے پنڈ دے نیڑے بریاں دے پنڈ دے نیڑے تے عذاب والے فرشتے تسی لے جاؤ یہ نیکاں دے پنڈ دے نیڑے تے سمجھو توبہ دی سچی یہ مڑ جنت والے پاسے جنتی ہو تسی لے جاؤ فرشتے ہو ہن سچی دسیا جے ایک پاسا جنت والے پاسے یعنی ولیاں دی شان والا پاسا تے سنایا جاندا ہے تے دوسری لعنتی نحوست نہیں سنائی جاندی کی کہ فرشتے جڑے عذاب والے آئے سن انہاں نو کی فرمایا جا رہا ہے تسی زمین مینو جے یہ بندہ جتھے مریا ہے یہ نیڑے ہوئے کنہاں دے بریاں دے پنڈ دے بریاں دے پنڈ دے نیڑے ہوئے تے سمجھا جے ان دی توبہ غلط ہے اللہ اکبر ہن ایمان نال دس بریاں دے پنڈ دے نیڑے مرے تو وہ تے جہنمی ہو جائے تے بدترین گستاخان رسول تے اللہ رسول دے دشمنان دے ملک چ مرے او دی لاش نو لین واسطے کون آؤ گے نہیں سمجھ لگی
جڑے پاسے جاؤ نا ہر بندے دی کوشش ہے یورپ جان دی لعنت وہی لئی کھڑی ہے جڑا میں موضوع بنا کے بیٹھا نا کہ یہ لعنتی سوچ بن گئی ہے میاں بندہ وہی اللہ دی رحمت والا جے تے اللہ جڑا خوشحال ہے او دے تے اللہ راضی ہے یہ اللہ راضی کرنے واسطے یورپ جا رہے ہیں کیا بات اللہ راضی کرنے واسطے یورپ جا رہے ہیں سمجھ نہیں لگی نہیں وہ جایا جے میں تمہیں ڈکنا پیا مرو گل تو کم از کم سیدھی سن لو اتے مولوی کنجر نہیں کھلوندے تساں کی کھلونا پیر سور بھج بھج کے تے یورپ نو جاندے تساں کی کھلونا کھلونا چھلونا اتنے کسے نہیں اور میں قرآن دی گل پہ سنانا کوئی اللہ رسول دی گل تے سیدھی سن لو میں کسے نو اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد نہیں ہے داد کا طالب یہ بندہ آزاد بول دے نہیں جی پتہ نہیں کہڑے کہڑے شیخ الحدیث تے مفتی اوتھے مرے نے تے پچھلے پیر ملا منتظر نے کہ مریے اوتھے تے تینوں سناؤ گے حدیثاں تے آکھن گے او جڑا مر گیا سی نا وہ نیکاں دے پنڈ دے نیڑے سی تے بریاں دے پنڈ تو پراں سی وہ کنجرا بریاں دے پنڈ ہووے بھی رشتہ دار انہاں دا ہون بھی وہ مسلمان ہون برے انہاں دے پنڈ تو دور ہووے تے جنتی بندا ہے اور لانتیا اللہ رسول دے دشمناں دے ملکاں تو دور ہووے گا تے جنتی بنے گا اللہ اکبر اللہ اکبر و کبیرہ قرآن پاک ایک اور آیت پاگل ایک دوست نے اشارہ کرایا ہے وہ بھی سنا دیا یاد رکھنا میری گل اللہ رسول دی بارگاہ تو رحمت نال مرن والا بندہ انہاں دے دشمناں دے ملکاں دے نیڑے رہنا پسند نہیں کرے گا وچ رہنا دے جتھے رہیا ایک منحوس بادشاہ دا دور سی جس دے دور دے اندر لوکاں نے یورپ جان دا راہ ویکھیا ایک لانتی بادشاہ سی اس لانتی بادشاہ دے دور یہ نحوست مسلمانوں دے گاٹے پئی کوئی سمجھ آئی کوئی نہ اللہ اکبر و کبیرہ قرآن دی آیت ہور ویخ اللہ نے اپنے محبوب سید یہ ہن سید الانبیاء دا حال ہے
تو ظاہر بات ہے اس حال نال دا حال ہی کوئی نہیں۔ اللہ پاک نے اپنے حبیب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لا تمدن عینیک الی ما متعنا به ازواجا منهم اے نبی اساں کافراں نو ورتن واسطے جو مال دتا ہے تساں اکھ بھر کے وہ گل نہیں ویکھنا، پتہ نہیں لانتی اللہ دے قرآن نو چھڈ کے تے کی کچھ لوکاں دے سامنے پڑھدے نے۔ 10 دن ربیع الاول دے، 2 دن محرم دے چھٹی دین نال مسلمان نہیں بنتا، مسلمان بنتا اللہ رسول دے نال ہم آہنگی رکھن دے نال۔ 10 دن پروگرام رکھ لو تے ٹکڑیل جڑے نے انہاں مور چھپ دینی عاشق ہون دی۔ دسو اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نو نہی ہو رہی، اور یہ تاکید کا صیغہ ہے لا تمدن، نون ثقیلہ کے ساتھ ہے، ہرگز ہرگز نہیں دیکھنا ما متعنا به ازواجا منهم، کافروں کو جو ہم نے مال و متاع دیا ہے برتنے کے لیے، نبی دیکھنا بھی نہیں، آنکھ اٹھا کر دیکھنا بھی نہیں، تا کر کے روایتیں چاہتا ہے جسے کافران دے مال و متاع دے قافلے گزرتے سن، سامان گزرتا سی، اللہ دا حبیب اپنی آنکھاں دے اوتے کپڑا رکھ لیندا سی۔ بول دے ہوئے سمجھ نہیں آئی نہیں۔ اور جڑے کہندے نے بھی یورپ دا دین دین چلے ہیں، انہاں نو کسے ایتھے دے بھکھے پنڈ دا راہ وکھا دے، انہوں آگ حضرت ماڑیاں دا پنڈ امام ہے کوئی نہیں، انہاں نو اج تک کسے دین دسیا کوئی نہیں، تہاڈی مہربانی ذرا سال ایک ادھر تے لاؤ۔ وہ بول دے ہوئے پھر آپ پتہ چل جائے گا بھی حضرت صاحب دے اندر دین دی اشاعت دا جذبہ کڈا ہے۔ یہ مطلب ہے اللہ رسول نال بھی فراڈ ہے، بول دے ہو کہ نہیں؟ مسلمانوں دا سبق صحیح ہوئے مسلمان خراب نہیں ہوندا، انہاں دا سبق ہی غلط، سبق کافراں والا ہے، تاں کر کے مسلمان دن ب دن کفر وچ ود رہا ہے۔ مسلماناں دا سبق مسلمان نو خراب ہون دے، بول دے نہیں جی۔ اللہ اکبر و کبیرہ، اللہ دے محبوب نو تے نہج ہوئی شدید کہ دیکھنا نہیں، تے سانو انہاں دے مال و متاع دا عشق پیدا کرنے واسطے اگلیاں نے ہاتھ ساڈے فون دے دیتے، گھر چ ٹی وی دے دیتے، ہما وقت
انہاں دا گندے تو گندا بندہ بد صورت تو بد صورت ہوگی، پیڑے تو پیڑی بڈھی ہوگی، لیکن جہے اندر تے 12 مثالے وچ لگے ہوندے نے اس 12 مثالے دی نوست نال چنگے بھلے بندے ویکھن وچ مصروف ہو جاندے نے، تینج مصروف ہوندے نے بھی گھروں بھی غائب ہو جاندے نے۔ انج ہے وہ بولنا ہے کہ نہیں؟ تو کی سمجھنا ہے دن ب دن دنیا اچھائیل جا رہی ہے؟ اللہ اکبر و کبیرہ۔ میں شروع سے عرض کی، آخر پھر تنبیہ عرض کر دینا، ساڈے سنگیاں نو کیونکہ دنیا دی روش چال وہ بن گئی، وہ پھر ساڈے سنگیاں نو بھی بہت ساری دنیا یہ ہوئی مینے لے وہ ویکھ دے سی انہاں دا حال ویکھ، پہلا کی سن دین چاہتے گئے تے کی بن گئے، انہاں کول دنیا کوئی نہیں، انہاں کول فلان کوئی نہیں، انہاں کول فلان کوئی نہیں، لہذا یہ بیچارے فارغ نے۔ انہاں سوراں نو جواب دین واسطے تے تیرے دل نو مطمئن رکھن واسطے میں صرف اللہ دے قرآن دے بیان دن سنائے نے۔ اس واسطے اللہ نے اپنے سچے مومنین دی نشانی بیان کیتی ہے، لا یخافون لومۃ لائم، مینے مارن والیاں دے میڑیاں تے تانیاں دا خیال ذرا برابر بھی مومن بندے نہیں رکھتے، کیوں؟ انہاں نو پتہ ہوندا ہے یہ کھچاں پہ وڈدے نے، لہذا کھچاں والے پاسے خیال نہ لجایا کر، تینوں اللہ نے جڑا دین اسلام سمجھایا ہے نا بس ایدے چی خیر ہے، جی ایدے تے ہی مر گیا تے میں قسم ذات دی کر کے آنا جنت تیری پکی، لیکن بشرطے کہ دے تے موت نصیب ہو، اس عقیدے اور نظریے تے خیال دے اوتے موت آ جائے۔ جدھر دنیا چل جا رہی ہے سمجھو ادھر گھاٹا ہے، جدھر تسی جا رہے جے ادھر گھاٹا ممکن نہیں، دنیا دے مگر چل کے گھاٹا ہونا ہے، اس دنیا تو منہ پھیر کے تے گھاٹا نہیں ہونا۔ آ گئی یہ سمجھ کوئی نہ؟ انہی مختصر الفاظ ہوتے اختتام کرنا۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی سیدنا محمد وآلہ وبارک وسلم۔